ہماری آج کی اس محفل کے پہلے مہمان خصوصی خطیب نکتہ دان، واعظ پرتاثیر، واعظ بالقرآن پروفیسر حافظ محمد عدیل احمد گرجاکی صاحب کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں خالصتاً کتاب و سنت بیان فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات اور انتہائی احترام دے لائق معززات مکرمات ماں اور بہنوں، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد
لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے اس پروگرام دا عنوان جو اشتہارات دے اوپر موجود ہے اصلاح معاشرہ۔ اس ضمن دے اندر میں اپنی بات دا آغاز اتھوں کراں گا۔ معاشرہ افراد نل ترتیب بند ہے۔ اسی جتنے بھی اتھے افراد مرد ہون یا عورتاں ہون، جوان ہون یا بوڑھے ہون، جتنے بھی لوگ اسی سارے اتھے موجود ہاں، اسی سارے معاشرے دا حصہ ہاں۔ ساڈے تو ہی معاشرہ بند ہے، اور معاشرے دی اصلاح ادوں ہی ہو سکتی ہے جدوں میں تے تسی سارے اپنی اپنی اصلاح کریے۔ اگر اسی سارے اپنی اپنی اصلاح نہ کریے، بلکہ جس طرح ایک سلسلہ چل رہا ہے کہ ہر بندہ دوسرے دی اصلاح دا بیڑا اٹھا کے لگا پھردا ہے، اپنے آپ کو نہیں دیکھتا کہ میں کی کر رہا، ہر بندہ دوسرے دی اصلاح کر رہا ہے، کیونکہ او دی نگاہ دے اندر دوسرا برا ہے، خود تے او سمجھدا ہے کہ میں پاک تے صاف ہاں، حالانکہ ایسا نہیں۔ من آنم من دانم، جو میں ہے ماں او میں اپنے آپ نو بخوبی جاننا، جو تسی ہو تسی بھی اپنے آپ نو بخوبی جان دے ہو، اور مینوں بھی پتہ ہے تے توانوں بھی پتہ ہے کہ ساڈے اندر کیڑیاں کیڑیاں کمیاں کوتاہیاں اور کیڑیاں کیڑیاں غلطیاں اور جرم موجود نے، جنہ دی وجہ تو معاشرہ بگڑ رہا ہے۔ جب تک اسی اپنے اونا اعمال نو، اپنے اونا جرماں نو، اپنے اونا گناہاں تے خطاواں نو ترک نہیں کریں گے جنہ دی وجہ تو معاشرہ بگڑ رہا ہے، اس وقت تک معاشرے دی اصلاح ہو سکتی، سارے بولو ہاں والا، ہو سکتی نہیں ہو سکتی۔ حضرات، اگر اسی معاشرے دی اصلاح کرنا چاہنے ہیں، او دے واسطے بہترین حل لے وے، سب تو پہلے اسی اپنی اصلاح کریے، اپنے آپ نو اسی صحیح کریے۔ جدوں اپنے آپ نو اسی ٹھیک کر لواں گے، پھر اسی جدوں دعوت اگلے نو دیاں گے تے انہوں بھی گل سمجھ آئے گی، اور دعوت دا او دے تے بھی اثر ہوئے گا، اور معاشرہ بہترین معاشرہ بن جائے گا۔ لیکن ایک کم ہوندا نظر نہیں آوندا، دعا کرو اللہ سانو کرن دی توفیق عطا فرما دے، رب سانو اس عمل دی ہمت تے طاقت عطا فرما دے کہ اسی ہر بندہ اپنی اپنی اصلاح کرے، اپنے اپنے معاملات نو درست کرے۔ حضرات، آؤ اج دے اس مختصر وقت دے اندر میں تواڈے سامنے ایک بات رکھنا چاہنا کہ معاشرے دی اصلاح کیویں ممکن ہے، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں تشریف لے آئے تے اس وقت معاشرے دی حالت کی سی، تے میرے نبی نے معاشرے دی اصلاح کس طرح فرمائی؟ کیوں جی، جیڑا اصول، جیڑا قانون، جیڑا طریقہ میرے پیغمبر علیہ السلام نے معاشرے دی اصلاح دا اپنایا ہے، اسے طریقے نالی اگر آج بھی اصلاح ہوئے تے ہو سکتی ہے نا۔ اگر اسی ہور طریقے لبیے تے ساڑی اصلاح ہو سکتی نہیں ہو سکتی۔ اس واسطے میں قرآن دیاں چند آیات تواڈے سامنے رکھنا چاہنا کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے آئے وہ تو معاشرہ کیویں دا سی تے آپ نے اصلاح کیویں فرمائی. اے قرآن دی ایک آیت میں تواڈے گوش گزار کرنا چاہنا. اے اللہ دے قرآن دا چوتھا پارہ ہے اور اس پارے دے اندر میرے رب نے ایک آیت اس بات نو بیان فرمایا ہے کہ میرے پیغمبر علیہ السلام جدو دنیا تے آئے تے اس وقت معاشرے دی حالت کی سی, معاشرے دے اندر کتنا کو بگاڑ سی, معاشرے دی صورتحال کی سی. تے پھر میرے پیغمبر علیہ السلام نے او دی اصلاح کس طرح فرمائی. آؤ ذرا سنو تے پھر دعا کرو اللہ مینوں تے توانوں بھی انجی اپنی اصلاح کرن دی توفیق عطا فرما دے. آمین اچھی کہو ہاں والا. ایک اور بات ہے کہ درود بھی تساں پڑھنا ہے. جدوں بھی میرے پیغمبر دا نام آئے تے کوئی بھی تواڈے چوں مستثنا نہیں کہ جڑا درود نہ پڑھے تے کم چل جائے گا. محمد صلی اللہ علیہ وسلم درود ضرور پڑھیا کرو کیونکہ میرے پیغمبر علیہ السلام نے دی بڑی تاکید فرمائی ہے اور دے نہ پڑھن والیاں واسطے وعید بھی ہے. اللہ مینوں تانوں کثرت نال درود پڑھن دی توفیق عطا فرمائے. ہیں جی جیڑا بندہ درود دا منکر ہے اونج بے ایمان ہو جاندا ہے تے جیڑا منکر نہیں پر میرے پیغمبر علیہ السلام دا نام پاک سن کے درود نہیں پڑھدا وہ ناکو دا خاک آلودہ بھی ہو جاندا ہے, یعنی ذلیل تے رسوا ہو جاندا ہے. او دے تے لعنتاں بھی برسدیاں نے. اس واسطے درود میرے پیغمبر دا نام سن کے ضرور پڑھنا ہے. محمد صلی اللہ علیہ وسلم تے جنہیں بھی پڑھنا ہے انہیں اپنے لئی پڑھنا ہے. کدے لئی پڑھنا ہے تے پڑھتے رہو گے نا انشاءاللہ. بار بار کہن دی ضرورت نہیں پوے گی. اللہ سانو کثرت نال درود پڑھن دی توفیق عطا فرمائے. حضرات سنو رب دا قرآن کی اعلان کرتا ہے. مولا فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرا رب اعلان فرما رہے ہے تے گل رب نے کی دسی ہے. فرمایا لوگو لقد من اللہ علی المؤمنین, اللہ نے مومنہ دے اوپر احسان فرمایا ہے. رب نے اہل ایمان دے اوپر انعام فرمایا ہے. اللہ کی انعام تو کیتا ایمان والیاں تے, کی احسان تو فرمایا ایمان والیاں تے. فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم, جدوں رب نے بھیج دیتا انہاں لوگاں دے اندر انہاں دیاں جاناں وچوں ایک رسول, یعنی انساناں وچوں انسان ہی رب نے رسول بنا کے بھیج دیتا. بشراں دے اندر بشری رب نے رسول بنا کے بھیج دیتا. اے جناب انساناں دے اندر انسان ہی رب نے رسول بنا کے بھیج دیتا. لیکن میرا عقیدہ میرے مسلک دا نظریہ نوٹ کر لو. میرے پیغمبر انسان نبی نے انساناں وچوں آئے نے, بشر نبی نے بشراں وچوں آئے نے, پر عظمت اینی کو لے کے آئے نے, شان اینا کو لے کے آئے نے, مقام تے مرتبہ اینا کو لے کے آئے نے. ساری کائنات دے انساناں تو اعلیٰ بن کے آئے نے, افضل بن کے آئے نے, سارے بشراں دے سردار بن کے آئے نے, سید البشر بن کے آئے نے, امام الانبیاء بن کے آئے نے, امام الرسل بن کے آئے نے. ساری کائنات وچوں سب تو زیادہ عظمتاں پا کے آئے نے. اگر اس کائنات دے اندر سب تو اعلیٰ ہستی ہے عرش والے رب دی ہستی ہے, رب تو بعد اس کائنات دے اندر اگر مقام دے مرتبہ کسے دا ہے وہ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ
اللہ علیہ وسلم دا ہے، یعنی میرے پیغمبر علیہ السلام ساری کائنات تو اللہ نے، لیکن رب تو تھلے نے، باقی ساری کائنات تو اللہ تے افضل بن کے آئے نے، پر ہے انسان ہیں بشر، پر بشراں دے سردار بن کے آئے نے، ساری کائنات تو اللہ بن کے آئے نے۔ اے رب نے اعلان فرما دیتا ہے نا، فرمایا بعث فیہم رسولا من انفسہم، اللہ نے جنہ دے اندر بھیجیا انہاں دے وچوں ہی بھیجیا، انہاں دیاں جاناں دے وچوں ہی رب نے ایک رسول بنا کے بھیج دیتا۔ اللہ او جدو تیرے پیغمبر دنیا تے تشریف لے آئے، جدو مبعوث کیتے گئے، او تو حالات کی سن، فرمایا وَإِن كَانُوا، میں وچوں دو چار لفظ چھڑ کے نا اگلا حصہ پڑھن لگا تو انو گل سمجھان واسطے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، جدو میرے پیغمبر علیہ السلام دنیا دے اندر مبعوث ہوئے، او تو لوگ کھلم کھلی گمراہی دے اندر سن، او تو لوگ کھلم کھلی گمراہی دے اندر سن، بے حیائی بھی او تو بڑی زیادہ سی، حیا نام دی شے نظر نہیں سی ہوندی، گمراہی بھی بڑی زیادہ سی، ہدایت نام دی شے نظر نہیں سی ہوندی، شرک بھی بہت زیادہ سی، ایمان نام دی شے نظر نہیں سی ہوندی، اور لوگوں اس وقت قتل و غارت گری بھی بہت زیادہ سی، بچیاں نو زندہ دفن کر دیتا جاندہ، اور سال ہا سال تک جنگاں لڑیاں جاندیاں، ایک ایک عورت دے پیچھے 40 سال جنگاں لڑیاں جاندیاں، ایک ایک عورت دے پیچھے نسلاں دیاں نسلاں تباہ کر دیتیاں جاندیاں، برباد کر دیتیاں جاندیاں، جوا عام چل دا سی، شراب عام چل دی سی، حرام کاریاں عام چل دیاں سن، زنا دے اڈے عام چل دے سن، اینے کو عام سن زنا دے اڈے کہ جیڑیاں بیبیاں بے حیا قسم دیاں سن نا، انہاں اپنے گھراں دے اوپر جھنڈے لگائے ہوندے سن تاکہ ہر اون والے نو پتہ لگ جائے اے جھنڈے والا جیڑا گھر ہے نا، ایتھے میں جا کے اپنی غلط خواہش پوری کر سکنا وا، ایتھے میں جا کے زنا تے بدکاری کر سکنا وا، یعنی اتنا شریعام زنا دے اڈے چل دے، بدکاری عام، بے حیائی عام، چوری عام، ڈکیتی عام، شراب عام، جوا عام، سود عام، قتل و غارت کری عام، بچیاں نو زندہ دفن کرنا عام، عورت دی بے توقیری کرنا عام، عورت نو پیر دی جتی دے برابر سمجھیا جاندہ، جدو جی کرتا چھڑ دیندے، جدو جی کرتا اپنے نکاح دے اندر لے لیندے، یعنی کوئی تو ایسی برائی دا ذکر کر جیڑی آج موجود ہے تے اس وقت اونا لوکاں چ موجود نہ ہوئے، ہر برائی اونا دے اندر موجود سی، ایسے بات وال میرے رب نے اشارہ کیتا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، او لوگ کھلم کھلا گمراہی دے اندر سن، اللہ پھر تیرے نبی مبعوث ہو گئے، فرمایا ہاں میں بھیج دیتا اپنے پیغمبر نو، اللہ پھر انہاں آ کے اصلاح کی تھی، اللہ معاشرے نو کیویں بنایا، ربا معاشرے نو کیویں سواریا، اللہ او کیڑا سبق سی جیڑا میرے نبی نے انہاں نو پڑھایا تے معاشرہ بہترین بندا گیا، ربا او کیڑا سبق سی جیڑا چوراں نو چوری تو موڑ گیا، اللہ او کیڑا سبق سی جیڑا ڈاکواں نو ڈاکیاں تو موڑ گیا، اللہ او کیڑا سبق سی جیڑا حرام خوراں نو حرام خوری تو روک گیا، اللہ او کیڑا سبق سی جیڑا زانیاں تے شرابیاں تے جواریاں نو منع کر گیا، اللہ او کیڑا سبق سی جیڑا ایک دوجے دے خون دے پیاسیاں نو خون دا ایک دوجے دا نگہبان تے نگران بنا گیا، اللہ او کیڑا سبق سی جیڑا ایک دوجے دیاں عزتاں دے لٹیریاں نو ایک دوجے دی عزت دا محافظ بنا گیا، اللہ او کیڑا سبق سی جیڑا بچیاں نو زندہ درگور کرن والیاں نو بچیاں دے اوپر نگہبان تے نگران تے شفقتاں کرن والا بنا گیا، لوہوں نو سبق سنیا جے کیڑا سبق ہے جیڑا میرے نبی نے انہاں لوکاں نو سنایا پڑھایا سکھایا، جیڑا پڑھدا گیا سکھدا
گیا ہے, سندا گیا ہے, ہر شے چھڑدا گیا ہے. او سبق کیڑا سی؟ فرمایا یتلو علیہم آیاتہ, یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. میرے پیغمبر علیہ السلام آئے, انہوں اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے سنان دے سن. ویزکیہم, انہوں قرآن پڑھ پڑھ کے سنا کے انہاں دے اندر نو پاک کر دے سن, انہاں دے باطن نو پاک کر دے سن, انہاں دے دل نو پاک کر دے سن. کی سنا کے پاک کر دے سن؟ ہیر رانجے دیاں کہانیاں نہیں سن سنان دے, پیران دے مولویاں دے قصے نہیں سن سنان دے, انسانہ دیاں حقیقتاں نہیں سن سنان دے. میرے پیغمبر علیہ السلام لوکاں دی اصلاح کرن واسطے اے جناب مختلف لوکاں دیاں لکھیاں ہوئیاں کتاباں نہیں سن سنان دے, حقیقتاں نہیں سن سنان دے, مثالاں نہیں سن سنان دے. میرے پیغمبر لوکاں دی اصلاح کرن واسطے انہاں نو سنان دے سن, پڑھان دے سن, تے رب دا قرآن پڑھان دے سن. کی پڑھان دے سن؟ اچھی بولو, کی پڑھان دے سن؟ کی سنان دے سن؟ او یساں سنانا چھڑ دیتا ہے. آج اساں اپنی تقریراں جو ہی سنانا چھوڑ دیتا ہے. حقیقتاں سنانے ہاں, مثالاں سنانے ہاں, اور جناب دوڑے مرثیے سنانے ہاں, گلاں باتاں سنانے ہاں, روانے ہاں, ہسانے ہاں, پر نہیں سناندے تے قرآن دیاں آیتاں نہیں سناندے, نہیں سناندے تے رسول اللہ دیاں حدیثاں نہیں سناندے, نہیں سناندے اللہ تے نبی دے فرامین نہیں سناندے. آج ایسے چیز دی ضرورت ہے کہ اے سنایا جائے جو میرے پیغمبر علیہ السلام نے سنایا. اہلا و سہلا, خوش آمدید. وعلیکم السلام. جی توجہ ہے جی. میرے پیغمبر علیہ السلام نے کی آ کے پڑھایا تے سنایا؟ بولو, اللہ دا قرآن. انہاں نو پڑھایا, انہاں نو سنایا. قرآن سنا کے میرے پیغمبر نے انہاں دے دلاں دا تزکیہ کیتا, انہاں دے اندر نو پاک کیتا, انہاں دے وچ موجود گمراہیاں نو ختم کیتا, معاشرے دی اصلاح فرمائی. تے کی کر کے فرمائی؟ یتلو علیہم آیاتہی, اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے میرے نبی نے سنائیاں. ویزکیہم, اللہ دے نبی نے انہاں دے دلاں دا تزکیہ فرمایا, انہاں دے دلاں نو پاک کیتا. کادے نال پاک کیتا؟ قرآن سنا کے پاک کیتا. تے سکھایا انہاں نو کی؟ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ, میرے پیغمبر نے انہاں نو ایک کتاب سکھائی تے ایک حکمت سکھائی. کتاب تو مراد رب دا قرآن ہے, حکمت تو مراد میرے پیغمبر علیہ السلام دی حدیث ہے. فرمایا میرے پیغمبر نے انہاں نو ایک رب دا قرآن سکھایا, دوسرا میرے نبی نے انہاں نو حدیث سکھائی, ایک اللہ دا قرآن انہاں نو سکھایا, دوسرا میرے نبی نے انہاں نو اپنی سنت سکھائی. ایک اللہ دے نبی نے انہاں نو قرآن سکھایا, ایک اپنی حدیث تے اپنا فرمان سکھایا. تے او لوگ قرآن سکھ دے گئے, حدیث پڑھ دے گئے, قرآن پڑھ دے گئے, سنت پڑھ دے گئے, سنت تے عمل کرتے گئے. جیڑا جیڑا میرے پیغمبر کو لو قرآن پڑھتا گیا, حدیث پڑھتا گیا, سنت سمجھتا گیا, قرآن تے عمل کرتا گیا, سنت تے عمل کرتا گیا, بہترین انسان بنتا گیا. اور آہستہ آہستہ وہ جڑا بدترین معاشرہ سی, میرے نبی نے قرآن تے حدیث انہاں نو سکھا کے بہترین معاشرہ بنا دیتا. جیڑیاں انہاں چ گمراہیاں سن, میرے نبی نے ساریاں دور انہاں چوں کی پڑھا کے کیتیاں؟ الکتاب والحکمہ. بولو الکتاب والحکمہ.
حکمہ قرآن دا ایک اور مقام هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرما اے دا بھی ہوئی ترجمہ ہے، اللہ نے بھیجیا اینا امیین دے اندر ایک رسول اینا دے وچوئی، اور رسول کا دے واسطے آئے یتلو علیہم آیاتہی، اور رسول اینا نو اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے سنان دے سن، اور رسول اینا نو رب دا قرآن پڑھ پڑھ کے سنان دے سن، تے اور کی سکھان دے سن وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے پیغمبر انہاں نو کتاب دی تعلیم دین دے تے حکمت یعنی حدیث دی تعلیم دین دے، رب دا قرآن انہاں نو سکھان دے تے اپنی سنت انہاں نو سکھان دے، اپنا فرمان انہاں نو سکھان دے، تے اے لوگ قرآن سکھ دے گئے، میرے پیغمبر دی حدیث سکھ دے گئے، سنت سکھ دے گئے، نتیجہ کی نکلیا او جڑے فی ضلال مبین دے اندر سن او ہدایت یافتہ بن گئے، او جڑے معاشرے دے بدترین معاشرے دا حصہ سن او بہترین معاشرہ بن گیا، جنہ دے اندر ہر برائی موجود سی، جدو نہ کتاب اللہ میرے پیغمبر کو لو پڑھ لئی، حدیث مصطفیٰ میرے نبی کو لو سیکھ لئی، سنت میرے پیغمبر دی ویکھ لئی، پھر انہاں نے قرآن نو مننے ہیں، میرے نبی دے فرمان نو مننے ہیں، میرے نبی دی سنت نو مننے ہیں، او من دے گئے ہدایت یافتہ بن دے گئے، او من دے گئے عمل کر دے گئے تے ایمان والے بن دے گئے، او کتاب و سنت عمل کر دے گئے تے انہاں دا معاشرہ بہترین معاشرہ بن گیا۔ اوہی لوگ سن جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن، ایک دوجے دیاں جاناں دے ویری سن، چھوٹی چھوٹی باتوں لڑائیاں پڑکا کے بہ جاندے، کئی سال تک جنگاں کردے رہندے، ہن اوہی لوگ نے کہ جڑے ایک دوجے نو معاف کرن دے اندر پہل کرن دی کوشش کردے نے، جڑے ایک دوجے نو درگزر کرن دے اندر پہل کرن دی کوشش کردے نے، اللہ دی رضا دی خاطر معاف کر دیندے نے، رب کولو ڈردیاں کسے نال ظلم کردے ہی نہیں، اللہ کولو ڈردیاں کسے نال زیادتی کردے ہی نہیں، اللہ کولو ڈردیاں کسے دی حق تلفی کردے ہی نہیں، رب کولو ڈردیاں کسے دا حق مار دے ہی نہیں، رب کولو ڈردیاں کسے نو تکلیف دین دے ہی نہیں، رب کولو ڈردیاں کسے دا نقصان نہیں کر دے۔ انہاں نے اے چیز کتھوں سکھی؟ ایک رب دے قرآن وچوں سکھی، دوجا میرے پیغمبر دی سنت وچوں سکھی۔ آج ساڑھے معاشرے دی اصلاح کیوں نہیں ہو رہی؟ خطبے بھی اسی سننے ہیں، کیوں جی جنہیں کو خطبے ساڑھے ملک چندے نے، جنہیں کو درس ساڑھے ملک پاکستان چندے نے، جنیاں کو وعدہ ساڑھے ملک چندیاں نے، ہر روز جلسہ، ہر روز دروس دا انتظام، صبح درس، شام درس، خطبہ جمعہ، کانفرنس سالانہ، ماہانہ پروگرام، ہفتہ وار پروگرام، یعنی کثیر تعداد نال جلسے بھی نے، کانفرنساں بھی نے، دروس بھی نے، خطبات جمعہ بھی نے، پر ساڈا معاشرہ صحیح ہو رہا ہے کہ دن بہ دن بگڑتا جا رہا ہے؟ بگڑ کیوں ہو رہا ہے؟ اسی قرآن تے حدیث دو گلاں نے، میں دوویں باتاں تواڈے سامنے رکھاں گا، ایک والی اشارہ میں پہلا بھی کیتا ہے۔ پہلی گل تے اے وے اساں قرآن حدیث نو انجی چھڈنا شروع کر دیتا ہے۔ ساڈے مولوی تسی سنتے رہندے نا، مولوی صاحب آندے نے درس دین واسطے، کوئی ایک ادی ایت پڑھی، گھنٹہ پورا حکایتاں سنائیاں، گھنٹہ پورا گل سجیاں کھبیاں سنائیاں، کدی روا دیتا، ہسا دیتا، مجمع لٹیا تے گھر ٹر گئے۔ اساں قرآن سنانا
پڑھانا چھڑ دیتا ہے، اساں نبی پاک دی حدیث سنانی چھڑ دیتی ہے، اساں لوکاں نو کتاب و سنت دا بات کرنا چھڑ دیتا ہے، جدا نتیجہ نکلے ہے کہ قوم نو کتاب و سنت دا پتہ نہیں، نہ قوم آپ پڑھن واسطے تیار ہے نہ سمجھن واسطے تیار ہے۔ اسی دن بدن کتاب و سنت تو دور ہوندے جا رہے ہیں اور روایات خرافات کے اندر اسی جناب دنستے چلے جا رہے ہیں، بدعات تے شدائی بندے جا رہے ہیں۔ کتاب و سنتی مخالفت ہر عمل وچ ساڈا وتیرا بن چکے ہے۔ اے ہوئی وجہ اسی جنہ کتاب و سنت تو دور ہوندے جا رہے ہیں اونا گمراہی دی دل دل دی اندر دنستے چلے جا رہے ہیں۔ ایدہ حل کوئی ہے، میں بھی کوشش کراں تے تسی بھی کوشش کرو، اسی سارے مل کے، میں پہلا عرض کی تھی یہ معاشرہ انی دیر تک ٹھیک نہیں ہو سکتا جب تک میں اپنی اصلاح دی کوشش نہ کراں، تسی اپنی اصلاح دی کوشش نہ کرو تے جے میں یہ آکھنا میں تانوں ٹھیک کرنا ہے، تسی آکھو اساں مولوی نوں ہی ٹھیک کرنا ہے، تے ٹھیک کسے بھی نہیں ہونا، مسیتوں ہی جواب ہونا ہے۔ گل کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اپنی اصلاح دا بیڑا اگر اسی سارے اٹھائیے، ہر بندے نو پتہ ہے کہ میں کی کرنا، راتاں نو کی کرنا، دناں نو کی کرنا، تنہائیاں چ کی کرنا، ہر بندے نو پتہ ہے میرے کر کی ہو رہے ہیں۔ آؤ اپنی اصلاح کریے، اپنے معاملات نو کتاب و سنت دے مطابق بنا لئیے، انشاءاللہ شام دا سورج باتا ٹپے گا، ساڑھے معاشرے دی اصلاح پہلے ہو چکی ہوئے گی۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی فرما گئے نے نا، قرآن دیاں آیتاں نے کی دسی ہے کہ میرے نبی نے معاشرے دی اصلاح اونا گمراہ لوکاں دی اصلاح کیویں کیتی سی؟ یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، سارے بڑھو ہاں، الکتاب والحکمہ، الکتاب ایدہ ترجمہ کیے قرآن تے حدیث، کتاب اللہ تے سنت رسول، اے جے معاشرے دی اصلاح دا ذریعہ ایدے تے عمل اگر کرنا شروع کر دئیے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے ترکتو فیکم امرین لن تزلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی۔ اے دنیا جہان دیو لوگو، میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا ہاں، ترکتو فیکم امرین، میں تواڈے اندر دو شیواں چھوڑ کے جا رہا ہاں، لن تزلو ما تمسکتم بہما، جدوں تک تسی انہاں دوواں نو تھامے رکھو گے مضبوطی دے نال، انہاں تے عمل کرتے رہو گے، تسی گمراہ نہیں ہوو گے۔ اللہ دے نبیو دو چیزاں کیڑیاں تسی دے کے جا رہے ہو؟ اللہ دے نبی کیڑیاں دو چیزاں چھوڑ کے جا رہے ہو؟ فرمایا کتاب اللہ و سنتی، ایک اللہ دی کتاب قرآن چھڑ کے جا رہے ہیں، ایک اپنی سنت حدیث چھڑ کے جا رہے ہیں، ایک رب دا قرآن چھڑ کے جا رہے ہیں، ایک اپنا فرمان چھڑ کے جا رہے ہیں، ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہیں، ایک اپنی سنت چھڑ کے جا رہے ہیں۔ اوے جدوں تک تسی انہاں دوواں نو مضبوطی نال تھامے رکھو گے، میرے پیغمبر علیہ السلام فرما گئے نے لن تزلو، ہرگز تسی گمراہ نہیں ہوو گے، گمراہی تواڈے نیڑے نہیں آئے گی جب تک تسی انہاں دوواں نو تھامے رکھو گے۔ تے ایدہ مفہوم برعکس کی ہے، جدوں تسی انہاں دوواں نو یا کسے ایک نو چھڑ دیو گے تے تسی گمراہ ہو جاؤ گے۔ کی ہو جاؤ گے؟ کی چھڑیاں؟ قرآن تے حدیث چھڑیاں یا اینا چو کوئی ایک شے چھڑیاں؟ کیونکہ ایک ٹولا تے ہووے نا جیڑا دوویں شیواں چھڑ چکی ہے، تے ایک ٹولا ہووے جیڑا ایک شے نو منن دا دعویٰ کردا ہے تے دوجی دا انکار کردا ہے، جی میں منکرین حدیث نے وہ آندے نا جی اسی قرآن ماننے ہیں حدیث نہیں اسی ماندے، سانو کی پتا کہ نبی پاک دا فرمان ہے بھی ہے کہ نہیں، ایویں مولویاں نے بعد چاہ کے بنا کے سانو پیش کر دیتی ہے۔ اوے جیڑا قرآن نو منن دا دعویٰ کردا ہے حدیث نہیں ماندا، منکر حدیث ہے، وہ بھی بے ایمان ہے، وہ بھی ہدایت پہ نہیں ہے، اور جیڑا کتاب و سنت دو
انہوں نہیں ماندا وہ بھی ہدایت تے نہیں ہے، وہ بھی گمراہ ہے۔ ہدایت تے وہی بندہ ہے جدے ایک ہاتھ وچ رب دا قرآن ہوئے گا، دوسرے وچ محمد الرسول اللہ دا فرمان تے آپ دی سنت ہوئے گی۔ اے ہے ذریعہ ہدایت دا، اصلاح معاشرہ دا۔ اسی اصلاح معاشرہ ہو رہے کیویں کرن تو رہے ہیں؟ اللہ اللہ ویکھو نا، اگر کتاب و سنت نو چھڑ دئیے تو بندہ گمراہ ہو جاندہ ہے، اگر کتاب و سنت عمل کریے تو بندہ ہدایت یافتہ ہو جاندہ ہے۔ کتھے لکھے ہے؟ قرآن نچ لکھے ہے۔ ایک بات سورۃ الاحزاب دے اندر ہے، اللہ فرماندے نے ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ بڑے سادہ لفظاں رب نے گل سمجھا چھڑی ہے، جی اسی سمجھنا چاہیے تھے، کوئی لمیاں چوڑیاں تفصیلاں دی تشریحاں دی ضرورت ہی نہیں ہے اس مقام تے بات نو سمجھن واسطے۔ وما کان للمؤمن، آج جڑے لوگ آندے نا 12 علم ہون گے تے قرآن سمجھ ہونا ہے، اوے میں کہنا 12 چھڑ کے 4 بھی نہ ہونا۔ ہاں اگر تیرا ارادہ ہوئے قرآن نو سمجھن دا، تیری نیت ہوئے قرآن نو سمجھن دی، توجہ کرنا تیرا کم میں، سینہ کھول دینا عرش والے رب دا کام میں۔ اب ایک اور ذرا سمجھے آج تھوڑی توجہ۔ وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا، فرمایا نہیں لائق نہیں جائز کسے مومن مرد واسطے نہ ہی کسے مومنہ عورت واسطے، کی جائز نہیں؟ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا، جدو اللہ تے او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کسے گل دا فیصلہ فرما دین، کسے معاملے دا حکم دے دین، جدو میرے پیغمبر کسے گل دا آرڈر کر دین، جدو میرے پیغمبر کسے گل دا حکم دے دین، جدو میرے نبی کسے گل دا فیصلہ فرما دین، پھر کسے مومن مرد اور مومنہ عورت واسطے جائز نہیں۔ اللہ کی جائز نہیں؟ فرمایا ان یکون لہم الخیرۃ من امرہم، کہ اللہ دا حکم چھڑ کے اپنی منمانی کر لوے، رسول اللہ علیہ السلام دا حکم چھڑ کے اپنی مرضی کر لوے، اللہ اور اس تے رسول دا فرمان چھڑ کے اپنی منمانی تے مرضی کر لوے، اللہ اور اس تے رسول دا حکم چھڑ کے اپنی منمانی تے مرضی کر لوے۔ رب کہندا کسے مومن مرد اور کسے مومنہ عورت واسطے اپنی مرضی کتاب اللہ تے سنت رسول دے مقابلے وچ کرنا جائز۔ سارے بولو جائز، گج کے بولو جائز۔ تے آج اسی کرنے ہیں کہ نہیں کرتے اپنی مرضی؟ نکاح دا موقع ہوئے مرضیاں ساڑیاں چل دیاں نے یا ساڑیاں بیگمات دیاں چل دیاں نے، مرگ دا موقع ہوئے تے مرضیاں ساڑی برادری دیاں چل دیاں نے، نک نہیں رہندا، برادری نہیں جین دین دی، برادری نو خوش کرنے واسطے اسی نکاح شادی دے موقع دے بھی کتاب و سنت دی مخالفت کرنے ہاں، مرگ دے موقع دے بھی کتاب و سنت دی مخالفت کرنے ہاں۔ اس تو علاوہ باقی دے سارے معاملات اسی ویکھ لئیے کدے وچ اسی کتاب و سنت دی اتباع کرنے ہیں، جبکہ سانو معلوم ہے کہ رب نے دے بارے کی آکھی ہے، نبی پاک دی سنت کی ہے، آپ دی حدیث کی ہے، آپ دا فرمان کی ہے، اسی علماء کو لو سننے میاں۔ آج تے سوشل میڈیا بڑا جناب ہر بچہ ہر جوانوں دے ہاتھ دے اندر ہے، اور طرح طرح دے علماء، کبار تو کبار علماء اور بڑے بڑے خطباء دے بیانات موجود نے، 24 گھنٹے اسی سننے ہاں، مسائل تو اسی آگاہ ہاں، لیکن اسی کرنے کیاں
اپنیاں منمانیاں کرنے ہاں، اپنیاں مرضیاں کرنے ہاں، تے ٹھیکیدار اسی معاشرے دی اصلاح دے کرن دے بنے ہوئے ہیں، جبکہ اصلاح ساڈی اپنی نہیں، اسی خود قابل اصلاح ہاں۔ کیوں؟ اسی کتاب و سنت دی مخالفت کرنے ہاں، قرآن و حدیث دی مخالفت کرنے ہاں، نہ ساڑھے مرنے کتاب و سنت دے مطابق، نہ ساڑھے جینے کتاب و سنت دے معاف رکھنا، پاہمیں کو اہل الحدیث ہے، پاہمیں کو اہل السنت ہے، دوں ہی میں لفظاں نو تواڈے سامنے رکھاں گا، کیونکہ دوویں ہم مانا نے اسی دو طبقات دعویٰ رکھنے ہاں، اسی سنیاں، اسی اہل الحدیث ہاں، اسی حدیث تے عمل کرنے، اہل الحدیث دا مانا یہ ہے نا، اسی حدیث تے عمل کرنے ہاں، اہل السنت دا مانا اے وے، اسی سنت تے عمل کرنے ہاں، اسی قرآن تے عمل کرنے ہاں، اسی حدیث تے عمل کرنے ہاں، اسی کتاب و سنت والے ہاں، لیکن کتاب و سنت دے مطابق ساڑا عمل کوئی نہیں، اسی اپنے دعوے چ غلط ہاں، اسی اپنے عمل تو ثابت نہیں کر سکتے کہ اسی اہل الحدیث ہاں یا اہل السنت ہاں۔ جیڑی آج کل رات آ رہی ہے یا شاید آ گئی ہے، پلکے ہونی ہے، تو اے جو کچھ کل پلکے کرنا ہے، اے کنہ نے کرنا ہے؟ سنت منن والیاں نے، حدیث منن والیاں نے، نبی پاک دے عاشقاں نے کی کرنا ہے؟ شرلیاں چھڑنیاں نے، بمب چلانے نے، ہیں آتش بازیاں کرنیاں نے، حرام پیسہ اجاڑنا ہے، حرام کم تے پیسہ اجاڑنا ہے، شیطان نو راضی کرنا ہے، رب نو ناراض کرنا ہے۔ رات کیڑی منانڈا نے؟ شب برات، اے جی اس رات اللہ جہنم تو بندیاں نو آزاد کر دیندا ہے، جبکہ کسے صحیح حدیث تو اے رات 15ویں شعبان دی ثابت ہی نہیں۔ اے کل بڑی ساری قوم نے بدعات بھی کرنیاں نے کہ اس رات نو نوافل پڑے جان گے، لمبیاں لمبیاں تلاوتاں ہون گیاں، قبرستانہ دے چکر لگن گے، کھانے پکا کے ونڈے جان گے۔ ایک اور طبقہ ہے جیڑا اس بدعات نو کرے گا، اور ایک اور طبقہ ہے جیڑا شرلیاں پٹاخے بمب چلا کے خرافات نو کرے گا۔ دوویں ٹبر رب نو ناراض کر رہے ہیں، کتاب و سنت دی مخالفت کر رہے ہیں۔ اوے آؤ، میں طالب علم توانو دعوت دے کے جا رہا ہوں، کل شام تک دا تواڈے کول وقت موجود ہے، اور تواڈے کول سوشل میڈیا دی سہولت موجود ہے، مفتیان کولو پوچھو، علماء کولو پوچھو، اور جناب کتاب و سنت حاملین کولو پوچھو کہ شب برات کنو آندے نے، اے 15ویں شعبان دی کو حیثیت ہے بھی ہے کہ نہیں، اور اس رات نو کی کرنا چاہیے، کیڑے کم کرنے جائز نے، کیڑے کم نجائز نے۔ اوے آؤ کتاب و سنت عمل کرو، وگرنہ کل جو کچھ نام نہاد مسلمانہ نے کرنا ہے او نہ قرآن چ لکھیا ہے، نہ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کر کے بخایا ہے، نہ میرے نبی دے کسے صحابی نے کر کے بخایا ہے۔ کو گل سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ دیکھو نا، اصلاح معاشرہ جو پروگرام دا نام ہے تو کو فائدہ ہونا چاہیے نا، اسی دور نہ جائیے، اور نیڑے نیڑے جڑا کام ہے انہوں ہی ذرا دھیان مار لئیے، ایسے بدعت نو چھڑ دئیے، خرافات نو چھڑ دئیے۔ او کنہ دے پتر نے جنہ کل شرلیاں چلانیاں نے، ہندوستانوں ہونے انہوں نے، سکھان دے پتر نے، اسرائیل تو یہودیاں نے کلنے نے، اور کنہ دے نے اچھی نہیں بولے تے انہوں نے پیسے کنہ دینے نے، ہائے تے ہے کون سی؟ عاشق رسول، محب مصطفیٰ، میں سنی، میں وہابی، میرے نالو وڈا مومن ہی کوئی نہیں۔ اور میرے دوستو آؤ اپنی اصلاح کریے، اپنے غلطیاں نو درست کریے، اپنی گمراہی نو ہدایت وجہ بدلیے، اور وہ دا طریقہ کی ہے؟
اے جڑا قرآن دی آیت میں پڑھی ہے نا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ فرمایا جی تو اللہ رسول دا حکم آ جائے، آرڈر آ جائے، فرمان خدا فرمان پیغمبر آ جائے، اللہ اور اس کے رسول دا فیصلہ آ جائے، پھر کسی مومن مرد اور مومنہ عورت واسطے جائز نہیں کہ وہ اپنی منمانی تے اپنی مرضی کر سکن۔ اللہ جے کرن گے تے کی ہوئے گا؟ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جن نے اللہ تے او دے رسول دی نافرمانی کی تھی، جن نے کتاب اللہ تے سنت رسول دی مخالفت کی تھی، جن نے اللہ تے او دے رسول دی نافرمانی کی تھی، فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا، فرمایا پس تحقیق و کھلم کھلا گمراہ ہو جان گے، کھلم کھلا گمراہ ہو جان گے۔ تے ہدایت پتہ جے کمیں ملنی ہے، اصلاح کمیں ہونی ہے؟ اے سورہ نور ہے 18ویں پارے دے اندر، اے دے اندر میرے رب نے دسیا ہے، اللہ فرماندے نے قُلْ اطیعوا اللہ واطیعوا الرسول، اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی ذرا اعلان فرما دیو قُلْ اطیعوا اللہ واطیعوا الرسول فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا وَمَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی کہہ دیو اللہ میں کی کہاں؟ فرمایا کہہ دیو اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو او دے پیغمبر دی اطاعت کرو صلی اللہ علیہ وسلم، اللہ دا حکم منو او دے رسول دا حکم منو، اللہ دا فرمان منو او دے رسول دا فرمان منو، اللہ دا قرآن منو او دے نبی دی سنت حدیث منو۔ تے اگے میرا رب فرماندا ہے جے تساں منہ موڑیا نا تے یاد رکھیا جے وَإِنَّمَا عَلَيْهِ مَا حُمِّلَ وَعَلَيْكُمْ مَا حُمِّلْتُمْ، تساں اپنا جواب دینا ہے، میرے نبی نے اپنیاں ڈیوٹیاں دا جواب دینا ہے، میرے نبی نے اپنیاں ذمہ داریاں دا جواب دینا ہے، تواڈے کولوں تواڈے عملاں دی پوچھ ہونی ہے، اس واسطے اپنی فکر کرو تے اللہ پھر ہدایت سانو کیویں ملے گی؟ فرمایا وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا، ہدایت لینا چاہندے ہو تے میرے پیغمبر دی اطاعت کرو، میرے رب دے قرآن دی اطاعت کرو۔ وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا، اگر تسی کتاب و سنت دی اطاعت کرو گے، کتاب و سنت دی فرما برداری کرو گے، قرآن و حدیث دیاں گلاں مان لو گے، انہاں تے عمل پیرا ہو جاؤ گے، تہتدو تے تسی ہدایت پا جاؤ گے، تہاڈا معاشرہ ہدایت یافتہ بن جائے گا، تہاڈے معاشرے دی اصلاح ہو جائے گی، جدو ہر گھر دے اندر کتاب اللہ تے سنت رسول نو منیا جائے گا، پھر بے حیائی نہیں ہوئے گی، بولو بے حیائی نہیں ہوئے گی، بے شرمی نہیں ہوئے گی، بے پردگی نہیں ہوئے گی، پھر گھراں وچوں گانیاں دیاں آوازاں نہیں ہون گیاں، جدو تسی کتاب و سنت فرما بردار بن جاؤ گے، پھر نوجوان بار گلیاں دے اندر کھلو کے بہناں دیاں عزتاں دے اتے ڈاکے نہیں مارن گے، جدو کتاب و سنت دی اطاعت ہر گھر وچ ہونی شروع ہو جائے گی، پھر سودی کاروبار نہیں ہوئے گا، پھر بھراواں دے حق نہیں مارے جان گے، جدو ہر گھر وچ کتاب و سنت دی اطاعت ہوئے گی، پھر بہناں دی وراثت نہیں کھاتی جائے گی، جدو ہر گھر وچ کتاب و سنت دی اطاعت ہوئے گی،
پھر جناب گالی گلوچ نہیں ہوئے گا، غیبتاں نہیں، چگلیاں نہیں ہون گیاں، حرام کاریاں نہیں ہون گیاں، زنا نہیں ہون گے، بدکاریاں نہیں ہون گیاں، چوریاں نہیں ہون گیاں، ڈاکے نہیں بچن گے، قتل و غارت گری نہیں ہوئے گی۔ یہ تو ہر گھر دے اندر اللہ دا قرآن منیا جائے گا، رسول اللہ دی سنت حدیث منی جائے گی، پھر اے معاشرہ اس دنیا دا بہترین معاشرہ بن جائے گا۔ میرے نبی نے بہترین معاشرہ انجی بنایا سی، یعلمہم الکتاب والحکمہ، بولو او تو کیڑی یونیورسٹی چل دی سی؟ اصحاب صفا، ہیں جی صفا اکیڈمی چل دی سی، وہ تے نصاب کیڑا سی؟ الکتاب والحکمہ، اے ہی نصاب میرے مصطفیٰ نے پڑھایا۔ وہ ایک آیا نا مکیوں آیا، مسلمان ہو گیا، تے میرے پیغمبر علیہ السلام نماندہ ہے، میں تے سونیا چوریاں ہی کردہ رہا ہون تک، تے ہون میں نو دسو میں کی کرا، میں نو تے اور کام ہی کو نہیں ہوندہ۔ فرمایا چل پھر اسی بھی تیرے کو اوہی کام کروانے ہیں جڑا تو کردہ رہے ہیں۔ آندہ جی حکم دیو۔ فرمایا مکے میں جو ساڑھے قیدین ہیں تے انہاں نو جا کے چھڑا کے لے آوے، اگر تو تالے تروڑن دا ماہر ہے، جنگلے پنن دا ماہر ہے، کندہ ٹپن دا ماہر ہے، تے انہاں نو آزاد کرا کے لے آوے، اگر جی اللہ دے نبی گیا قیدی اتھو چھڑا کے نا رات دے ہنیرے وچ لئی آئے، تے ایک دن گیا تے ایک پرانے وقت کفریہ دور دے اندر کسے بی بی نال جیڑی کوئی عیاش بی بی سی، او دے نال او دا کوئی لنک سی، تعلق واسطہ سی، انہیں ویکھیا تے اے تے اوہی لگ دے، آندھیے آنا پرانیاں یاداں تازہ کر لئیے، تے انہیں آگیا نا جدہ میں کلمہ پڑھ چکیا او تے میں نو تیرے وال ویکھن دی بھی اجازت نہیں دیندہ، او میں نو تیرے وال ویکھن دی بھی اجازت، اے جے جنہ نے کتاب و سنت پڑھے اسی میرے مصطفیٰ کو لو انجے نادی اصلاح ہوئی، انہیں شور مچا دیتا، انہیں کیا تو آڈا چور آپ ایتھے ویکھو تو آڈا قیدی تو آڈے کڈ کے لے کے جاندہ، دوڑ آیا مدینے آیا تے آگے اندر سونیا انجے جو مسئلہ بن گیا ہے تے تسی منو اجازت دیو ہاں میں او دن نکاح ہی کر لواں، چلو ایک تے میری ہوتے رہن دی بہن دی ٹھار بن جائے گی، میں آندہ جاندہ رواں گا تے اپنا کام بھی کردہ رواں گا، تے میرے رب نے آکھیا وَحُرِّمَ ذَلِكَ عَلَى الْمُؤْمِنِينَ، اے میرے نبی انہاں نو دس دیو ہن تسی مومن ہو گئے ہو، مشرکات زانیاں عورت نال نکاح تواڈے واسطے جائز نہیں، تواڈے لئی حلال نہیں۔ میں دسنا کی جانا اے اوہی لوگ نے جیڑے نہ عورتاں نال پہلے تعلقات رکھن والے، لیکن جدو میرے نبی نے انہاں نو قرآن پڑھایا، اپنی سنت سکھائی، اپنی حدیث سکھائی، رات دے ہنیرے دی اندر اوہی عورت دعوت گناہ دے رہی ہے تے او جواب کی دے رہی ہے، مینوں تے میرا دین تیرے وال ویکھن دی بھی اجازت نہیں دیندہ۔ اینجی اصلاح ہوندی ہے معاشرے دی جدو کتاب اللہ پڑھائی جائے، سنت رسول سکھائی جائے۔ آج ساڑھے معاشرے سے ضرورت اس بات دی ہے، کر دے اندر، گلی دے اندر، ہر مسجد دے اندر ترجمہ کلاس بھی چلنی چاہی دیئے تے حدیث دی کلاس بھی چلنی چاہی دی، ہر مسجد دے اندر انتظام ہونا چاہی دے، جوان بھی پڑھن، نو عمر بھی پڑھن، اور بوڑھے بھی پڑھن، مرد بھی پڑھن، کسے جگہ تے خواتین دا بھی انتظام ہوئے، خواتین بھی پڑھن ہوئے۔ آؤ اگر اپنے معاشرے دی اصلاح اسی چاہنے ہیں، رب دے قرآن دی تعلیم عام کر دیو، سنت اور حدیث دی تعلیم عام کر دیو، عمل کرنا شروع کر دیو، انشاءاللہ ساڈا معاشرہ ہر برائی تو پاک ہو جائے گا۔
اللہ مینوں تانوں کتاب و سنت تے عمل دی توفیق عطا فرمائے۔ اور جے کتاب و سنت تے عمل کران گے تے اللہ ذوالجلال دی قسم ہے، ایک تے تساں ویکھو نا سنیا ہدایت ملنی ہے تے کتاب و سنت تے عمل کریاں ملنی ہے، پھر تساں اے بھی سنیا ہے کہ گمراہی تو بچنا ہے تے کتاب و سنت تے عمل کریاں ہی بچنا ہے۔ تے آؤ میں ایک دو آیتاں اور سناواں تے بات مقامہ شیخ ماشاءاللہ تشریف فرمانے۔ اللہ دا قرآن اعلان کردا پیا کہ میرے نبی دی سنت تے حدیث منیا او تانوں کی لبنا ہے، ذرا سنو، ایمان بھی لبدا جے تے میرے نبی دی سنت تے حدیث نو منیا لبدا جے، میرے نبی دی اتباع تے اطاعت کریاں لبدا جے۔ ایک بندہ میرے نبی دی اطاعت نہیں کردا، اتباع نہیں کردا، بلکہ آپ دی مخالفت کردا ہے، آپ دی حدیث دے خلاف چلدا ہے، آپ دی سنت دے خلاف چلدا ہے، آپ دے فرمان دے خلاف چلدا ہے، انہوں اپنے ایمان دا فکر کرنا چاہیے، او مومن بنیا پھردا ہے، او ویکھے کدھر مسلمانی تو بھی نہ جاندا رہے۔ ذرا سنیا جے رب دا قرآن کی ہے، مولا فرماندے نے انما کان قول المؤمنین، 18واں پارہ سورہ النور ہے، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ ادا ترجمہ بتا دے کی انما کان قول المؤمنین، بے شک ایمان والے دی بات، بے شک ایمان والے دا قول، بے شک ایمان والے دا جواب، اذا دعوا الی اللہ ورسولہ، جدو انہاں نو اللہ تے او دے رسول وال بلایا جاندا ہے، جدو ایمان والیاں نو اللہ تے رسول وال بلایا جاندا ہے، کتاب اللہ وال بلایا جاندا ہے، سنت رسول وال بلایا جاندا ہے، حدیث مصطفیٰ وال بلایا جاندا ہے، تے مومنہ دا جواب پتہ جے کی ہوندا ہے؟ اے نہیں مومنہ دا جواب ہوندا اچھا جی میں برادری کولوں پوچھ لواں، اچھا جی میں بیگم نال صلاح کر لواں، کیڑی گل دی؟ میں حدیث مننا کہ نہ مننا، میں سنت مننا کہ نہ مننا، میں قرآن دی گل مننا کہ نہ مننا۔ برادری نو میں پوچھنا جی میں قرآن دی گل مننا کہ نہ مننا، میں حدیث دی گل مننا کہ نہ مننا۔ میں بیگم نو پوچھنا ہے میں قرآن و حدیث دی گل من لواں بیگم صاحبہ؟ کیوں جی انجی نہیں گل؟ معاف رکھنا، آج جنہیں میرے بھائی داڑیاں تو بغیر بیٹھے ہو، سارے میرے مسلمان ویر ہو، ساڑھے توڑے نل پیار ہے، لیکن ایک گل منو دسو ہاں والا، داڑی کیوں نہیں رکھ دے؟ فلانا کی آکھے گا، فلانا کی آکھے گا، سورے کی آکھن گے، یار کی آکھن گے، سجن کی آکھن گے، پنڈ والے کی آکھن گے، ملےدار کی آکھن گے، لے انہاں آکھنا تو مولوی بن گیا، کسی آکھنا تو واپی ہو گئے۔ او بھائی تو اپنی سلوار اپنے ٹکھنیاں تو اچھی کیوں نہیں رکھ دا؟ او جی لوگ کی گلہ کرن گے تو دریا لنگنے پیا، تو نہر پیا لنگنے، تو کھال پیا لنگنے، تو داڑھی کیوں نہیں رکھ دا؟ او جی لوگ کی آکھن گے دہشت گرد ہو گئے ہیں، تم مولوی بن گئے ہیں جی۔ او جی میں نے لوگاں نے تانے میں نے نہیں میرے کل سنے جاندے۔ حضرات مومنہ دی یہ گل نہیں کہ جدو انہاں نو کتاب اللہ وال بلایا جائے، سنت رسول وال بلایا جائے، اور چونکہ چنانچہ یہ ہے وہ ہے آئیں بائیں شائیں نہیں کرتے، بلکہ مومن کی آمدے نے ان یقولوا سمعنا واطعنا، سمعنا واطعنا، سمعنا واطعنا۔ مومن آمدے نے اساں اللہ رسول دی گل سن بھی لئیے تے من بھی لئیے، اساں اللہ رسول دی گل سن بھی لئیے او دی اطاعت تے فرما برداری بھی کرنے ہاں۔ رب کہندہ اے جڑے نے نا جڑے سن دے تے من دے نے، سن دے تے اطاعت کر دے نے، فرما برداری کر دے نے، جتے سنت نے کھڑا کر دیتا کھلو جاندے نے، جتے سنت نے بٹھا دیتا بہ جاندے نے، جمیں سنت نے آکھیا کر گزر دے نے، جمیں سنت نے آکھیا رک جاندے نے، جمیں سنت نے آکھیا اپنا چہرہ لباس اپنے جناب سارے معاملات بنا لیندے نے۔ فرمایا جڑے سنت دے حدیث دے قرآن دے تابع دار بن جاندے نے، اللہ پھر انہاں نو تو انعام کی دینا ہے۔ فرمایا میں اعلان کر کے انا اولئک هم المفلحون،
یہی لوگ جڑے فلاح پان والے نے، کامیابی پان والے نے، نجات پان والے نے، اے جناب پاس ہو گئے نے، کامیاب ہو گئے نے، رب دیاں جنتاں دے مہمان بن گئے نے۔ انج ہوئے گی اصلاح معاشرہ۔ اسی قرآن ویکھیے، قرآن کی اندر رسول اللہ دا فرمان ویکھیے، او کی اندر صلی اللہ علیہ وسلم۔ اور میرے پیغمبر علیہ السلام نے، رب نے آکھے نا سونے اعلان کر دیو، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے سونیا انہاں نو اعلان کر کے کہہ دیو جڑے دعویٰ رکھ دے نے نا کہ اسی جی اللہ نال محبت کرنے ہاں، سانو رب نال بڑا پیار ہے، انہاں نو کہہ دیو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ دی محبت پانا چاہندے ہو، اگر تسی رب نال پیار پانا چاہندے ہو، اگر اللہ دی محبت حاصل کرنا چاہندے ہو کہ رب تواڈے نال پیار کرے، محبت کرے، پھر تانوں ایک کام کرنا پائے گا۔ اللہ دے نبی کی کرنا پائے گا؟ فرمایا فتبعونی، فتبعونی، اور راجے سادو کی والے ہو، راجے ہو، فتبعونی، فتبعونی۔ فرمایا میرے مصطفیٰ نے اگر چاہندے ہو کہ رب دا پیار مل جائے، اللہ دی محبت نصیب ہو جائے، میں محمد صلی اللہ علیہ وسلم دے تابعدار بن جاؤ۔ کی معنی؟ میرے پیچھے پیچھے چل دے آؤ، جتھے میں قدم پایا ہوتے قدم پاندے آؤ، جتھے میں بیٹھا ہوتے بہ جاؤ، جتھے میں کھلوتا ہوتے کھلو جاؤ، جویں میں خوشیاں کیتیاں ہوں میں خوشیاں کرو، جویں میں غمیاں کیتیاں ہوں جو غمیاں کرو، جویں میں تجارتاں کیتیاں ہوں جو تجارتاں کرو، جویں میں لین دین کیتے ہوں جو لین دین کرو، جویں میں کھادا ہوں جو کھاؤ پیو، جویں میں ستا جاگیا ہوں جو سومو جاگو، جویں میں شادیاں کیتیاں ہوں جو دے نکاح کرو، جویں میں اولاداں دیاں تربیتاں کیتیاں ہوں جو اولاداں دیاں تربیتاں کرو، جویں میں دوجیاں دے حق محفوظ رکھے تسی بھی حق محفوظ رکھیا کرو، حق نہ ماریا کرو، بھراواں تے ظلم نہ کریا کرو، بہناں دے حق نہ کھایا کرو، اولاداں نال ظلم نہ کریا کرو، کمیاں بیشیاں اولاداں دے درمیان نہ کریا کرو، لوکاں تے گوانڈیاں دے حق نہ ماریا کرو، انساناں دے حق نہ ماریا کرو، ظلم زیادتیاں نہ کریا کرو، فراڈ نہ کریا کرو، دھوکا نہ دیا کرو، دو نمبریاں نہ کریا کرو، مال نہ ہتھیایا کرو، چوریاں نہ کریا کرو، ڈاکے نہ ماریا کرو۔ فتبعونی، آؤ میرے تابعدار بن جاؤ، میرے قدماں دے قدم رکھ دے آؤ۔ اللہ دے نبی جدو تواڈے تابعدار بن جاواں گے تے پھر سانو ملے گا کی؟ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، ایک تے اللہ تواڈے نال پیار بھی کرے گا، محبت بھی کرے گا، تے دوجا رب تواڈے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا۔ پتہ لگا میرے نبی دی تابعہ داری کریں رب دی محبت بھی ملدی ہے، گناہاں دی معافی بھی ملدی ہے، تے جنت بھی ملدی ہے۔ کی ملدی ہے؟ جنت ملدی ہے۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ فرمایا جڑا اللہ تے دے پیغمبر علیہ السلام دی اطاعت کردا ہے، اللہ تے دے نبی دیاں فرما برداریاں کردا ہے، اللہ انہوں کی انعام دیں گا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، میں انعام یافتہ لوگاں دا ساتھ عطا کر دیاں گا۔ ربا انعام یافتہ کون نے؟ فرمایا من النبیین، نبیان دا طبقہ، والصدیقین، صدیقان دا طبقہ، والشہداء، شہیدان دا طبقہ، والصالحین، صالحین دا طبقہ۔ فرمایا میں انہاں لوگاں دا ساتھ عطا کر کے اپنی جنت دا داخلہ عطا فرما دیا گا۔ اللہ میں نتوانو کتاب و سنت دی اتباع کرن دی توفیق عطا فرمائے۔ انجی معاشرے دی اصلاح ہونی جے کرنا چاہندے ہو تو آڑے کران دی اصلاح ہو جائے،
چاہتے ہو خاندانہ دی اصلاح ہو جائے، فیملیاں دی اصلاح ہو جائے، محلے والیاں دی اصلاح ہو جائے، ساڈی ہو جائے، او دا ایک کوئی طریقہ ہے، رب دا قرآن پڑھ کے عمل کرنا شروع کرتے ہو، سنت مصطفیٰ سمجھ کے او دے تے عمل کرنا شروع کرتے ہو، تے جیڑا میرے نبی دی سنت عمل کردہ جائے گا نا، آذرا سمجھے آجے ساڑھے مولانا نور حسین گرجاکی رحمت اللہ علیہ، اللہ انہ دی قبر تے رحمت دی برکھا نازل فرما، او قرآن دی آیتاں دا ترجمہ کر گئے نے، فرماندے نے لیندے چڑھ دے دکھن پربت ٹونڈ لو جگ سارا، اور لیندے چڑھ دے دکھن پربت ڈھونڈ لو جگ سارا، ایسا کدھر مول نہ دسے سونا نبی سہارا صلی اللہ علیہ وسلم، عالی شان محمد مدنی صلی اللہ علیہ وسلم، عالی شان محمد مدنی ہے سلطان رسول، ہے پر قدر نہ ہرگز پایا نہ سمجھا مجہول۔ تے ترجمہ سنیا جے قرآن دیا آیتاں دا، جیڑا چھڑ طریق نبی دا، طریق میں نے راہ میرے نبی دی سنت، جیڑا چھڑ طریق نبی دا نواں طریق نکالے، جمیں آج کئیاں لوکاں نے اپنی مرضی نال نوے دین بنا لینے، اور جیڑا چھڑ طریق نبی دا نواں طریق نکالے، او نہیں ساڑی امت وچوں آکھیا مدینے والے، تے نبی محمد سرور عالم صلی اللہ علیہ وسلم، نبی محمد سرور عالم خوش فرمان سناوے، جیڑا سنت عمل کماوے، اور جیڑا سنت عمل کماوے او کدی نہ دوزخ جاوے۔ آؤ جے جنت لینا چاہتے ہو، جے اپنے معاشرے دی اصلاح کرنا چاہتے ہو، جے اپنے معاشرے چے امن تے سکون تے چین چاہتے ہو، جے ہر پاسے امن تے سکون دی فضا چاہتے ہو، اللہ دا قرآن پڑھو، سمجھو، عمل کرو، اگے پھیلاؤ، میرے نبی دی سنت اور حدیث نو پڑھو، سمجھو، عمل کرو، اگے پھیلاؤ، انشاءاللہ جان بھی محفوظ ہو جائے گی، مال بھی محفوظ ہو جائے گا، عزت و آبرو بھی محفوظ ہو جائے گی، دنیا بھی بہتر ہو جائے گی، اور انشاءاللہ آخرت میرے نبی دے نال جنت بھی نصیب ہو جائے گی۔ اللہ مینو تو آنو جو میں سبق سنایا ہے اے دیتے مینو اور تو آنو سارے آنو عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔